پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انی دیر تک تواڈے وچوں کوئی بھی ایماندار نہیں ہو سکتا، مومن نہیں ہو سکتا جب تک وہ اپنے ماں باپ نالوں، بیوی بچیاں نالوں، ساری کائنات دے نالوں میں محمد نال ود کے پیار نہ کرے۔ کہو مل کے صلی اللہ، بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ساڑی جماعت ایک شاعر بولے، بڑا پیارا شاعر مولانا عبدالوحید ربانی صاحب بولے، رحمت اللہ علیہ اکاڑے والے بولے، بڑی پیاری بات۔ آہ من لے آہ من لے قرآن دا کہنا یہ تو جنت وچ گھر لینا۔ آ لگ جا نبی دے آکھے رب دے وے گا جنت آپے، نہ کر تو ظلم تے پاپے، اتھے بیٹھ صدا نہیں ہو رہنا۔ پھر چل خاں چل خاں پھر چل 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 پھر چل ہم کے بیت اللہ کرے معاف گناہ تیرے اللہ۔ او دی رحمت دا او دی رحمت دا او دی رحمت دا او دی رحمت دا پھڑ پلا در اس دے بہروں لینا۔ پھر سوہنا شہر مدینہ جت لیٹیا نبی نگینا، جید ورگا ورگا جید ورگا اور کوئی نہ، اسائیں گل کہیں دے رہنا۔ چھڑ رسم رواج تمامی، چھڑ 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 رسم رواج تمامی، کر نبی دی قبول غلامی، تینو حوراں بھی دین سلامی، پالا سنت والا گیڑا۔ سارے مل کے آپ کو سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ۔ اللہ دی قسمیں کئیاں بندے رو کئیاں داڑھی رکھ لو، مولوی میں نے بیاہ کرا لیں، بندہ پوچھے داڑھیاں نے رنڈے لگے پھر کچھ خدا دا خوف کرو، مولوی داڑھی رکھ لین، میں کہا ہوں ترے رکھ لیتا بیاہ ہوگی، مولوی ایک منڈا قسمیں ہو لین دے، میں ہاں منڈے کنے ہو گئے نا 3 ہو گئے، میں آجے بھی منانا کوئی خدا دا خوف۔ لو مولوی جی کی یاد کرو گے، ایک واری عمرہ کر لین، عمرہ کراں پھر داڑھی رکھ لواں گا، انجنا کریا کرو، کل دا پتہ نہیں، کل دا پتہ نہیں، خدا دا واسطہ جے، کل دا پتہ نہیں، مالک نال پیار پالو، مالک نال پیار پالو، مالک نال محبتاں پالو۔ سنو میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، آسمان تو آواز ہوندی ہے مومن بنو۔